پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ ہر گزرتے تیاڑے بھارتی ریاستی دہشت گردی وچ واਧਾ ہوندا جا رہا ہے۔ مقبوضہ علاقے وچ کوئی بھی کشمیری قابض بھارتی فوج دی موجودگی وچ محفوظ نہیں ہے۔ جاری مقابلیاں وچ کشمیریاں دا ماورائے عدالت قتل اور انسانی ڈھال دے طور تے انہاں دا استعمال ہر تیاڑے دا معمول بن گیا ہے۔ افسوس دی گل یہ ہے کہ جعلی مقابلیاں وچ شہید کیتے جان والے کشمیری نوجوانوں کو دور دراڑے علاقیاں وچ اجتماعی قبراں وچ دفنایا جلدا ہے۔ جس طرح حیدر پور آسانیاں وچ ہویا، انہاں شہیداں دی لاشاں کھڑ کے ہندواڑا وچ دفنائی گئیاں۔ بعد وچ عوامی دباؤ دی وجہ نال تراں وچوں صرف دوہاں دی لاشاں دتیاں۔ ایک دے وارث اجاں تک انصاف واسطے در در دی ٹھوکراں کھینے ہوتے مجبور ہیں۔ مودی حکومت کشمیر میں چلنا والی حق و انصاف دی تحریک کو دبانا واسطے طاقت دا وحشیانہ استعمال کر رہی ہے۔ غیر مسلح لوگوں کو دن دوپہر ذبح کیتا جلتا ہے۔ صرف آج ہی نہیں بلکہ گزشتہ 7 دہائیاں تھیں کشمیری بھارتی ظلم و جبر دا مقابلہ کردے آ رہے ہیں۔ بھارتی ہندو انتہا پسند حکومت دی ایک کوشش ہے کہ 10 لاکھ فوج دے بلبوتے ہوتا ہے وہ کشمیریاں دی مقدس تحریک کو دبا کن سی۔ لیکن بھارتی فسطائی حکومت کو ایک گل پلے بد کرنی چاہیے کہ تاریخ وچ قوماں دی آزادی دی تحریکاں کو کدے بھی فوجی طاقت دے بلبوتے ہوتے دبایا نہیں جا سکتا۔ کشمیری عوام بھی اپنے مزاحمتی تحریک کو اس دے منطقی انجام تک پہنچانا واسطے پرعزم ہیں۔ کشمیری عوام سن گزشتہ 73 سالاں دے دوران بھارتی سامراج تھی آزادی واسطے بیش بہا اور لازوال قربانیاں دی ایک عظیم داستان رقم کیتی ہے، لیکن بھارتی ظلم دے سامنے سر نہیں جھکایا۔ بھارتی بربریت دا مقابلہ کیتا اور بھارت دے غرور و تکبر کو خاک وچ ملایا۔ کشمیری قوم آج بھی اس عزم دا اعادہ کر رہی ہے کہ حصول مقصد دیگر اے مقدس جد و جہد جاری تے ساری رہسی۔